کون ہے والی ہے ایک ہی قدم اٹھایا تو جبریل آواز دے کے عرض کی یا رسول اللہ، فرمایا جی جبریل اے لگے جاؤ گے؟ فرمایا جی میں لگا جاؤں گا۔ ایک ہی قدم اٹھایا تو جبریل پھر آواز اے لگے جاؤ گے؟ میرے آقا فرمایا جی میں لگا جاؤں گا۔ تیسرا قدم اٹھایا تو جبریل عرض کی تھی حضور لگے جاؤ گے؟ میرے نبی موڑ واپس آئے تھے، فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے؟ عرض کی تھی سونیا 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے نے مینوں بنیا تے 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے مینوں اس سدھرا تے رہندے ہاں تے ادو اگلیاں راواں دا تے مینوں نہیں پتا۔ میں پہلی بار پائی ظفر دی جدو محفل تے آیا، یقین کرو ہو رہے میں ملت چوک تو لے کے اتنے تک کنی واری پوچھنا پیا اے پائی نصیر سارے اے سارے پائی عثمان اے مینوں لین واسطے گئے، اے کہن لگے سانو راہ دا پتہ سی تانوں لے جانے ہاں۔ پتہ چلیا انسان پہلی بار کسی رستے تے آوے انہوں رستہ بھی پوچھنا پیندا ہے، پتہ لگیا پہلی باری آوے بھول بھی جائی دے۔ جبریل نے عرض کیتی کملی والے اے دو اگلیاں راواں دا تے مینوں نہیں پتا، اگے راہ دسن والا بھی کوئی نہیں، اس واسطے کہہ رہے ہیں کلیاں لگے جاؤ